واجب الاحترام بزرگوں، دوستوں، عزیز بھائیوں، اللہ رب العزت دا احسان عظیم ہے کہ جس ذات نے سانو جمعۃ المبارک دیاں بابرکت کھڑیاں اور رحمت کھڑیاں اور وقار کھڑیاں میری اور تھوڑی زندگی دے اندر ایک مرتبہ پھر مل بیٹھن دا اللہ نے موقع عطا فرمایا ہے۔ آج پتہ نہیں چلے گا کہ دنیا دی آنکھ بند ہو جائے گی اور قبر دی پہلی رات ہوئے گی تے ایک گل سمجھ آ جائے گی کہ ایمان والے دا مسجد وچ بیٹھنا اور بیٹھ کے حضور دی رسالت نو، اللہ دی توحید نو سننا، اندی کی شان کی مقام اور کی بلندی ہے، آج پتہ نہیں چلے گا۔ گزشتہ جمعہ کہ حضرت اما حلیمہ آپ صلی اللہ علیہ وسلم نو لے کے مکے پہنچیاں سن۔ حضرت اما حلیمہ مکے آ کے اس اللہ دے گھر دے اندر اللہ دے گھر دا طواف کیتا اور طواف کرن تو بعد حضرت اما حلیمہ دی اونٹنی نے بھی اللہ دے گھر دا طواف کیتا اور اللہ دے دربار میں سجدہ کیتا کہ اللہ میں جانور ہو کے میں اس قابل میں نہیں تھا کہ میں تیرے حضور نو چک سکا، لیکن اللہ تو میری قسمت کے اندر حضور نو لکھ دیتا ہے کہ میری کوئی کمال نہیں، یہ آمنہ دے لال دا کمال ہے۔ حضرت اما حلیمہ آپ صلی اللہ علیہ وسلم نو لے کے اپنے گھر پہنچیاں اور حضرت اما حلیمہ ویکھ دیاں نے تے کدی آسمان دا چن سجے جا رہے ہے، کدی آسمان دا چن کھبے جا رہے، اور پوری رات اسے گل نو ویکھ کے کہندیاں رہیاں کہ اج چن نو پتہ نہیں کی ہو گیا ہے، کدی سجے جا رہے کدی کھبے جا رہے۔ جس ویلے تہجد دی نماز دا وقت ہویا تے حضرت اما حلیمہ نے آسمان دے چن وال نظراں ہٹا کے آمنہ دے چن وال ویکھیا تے کہیا اے آسمان دا چن آپے نہیں ہل رہا، اینو آمنہ دا چن ہلا رہا ہے۔ حضرت اما حلیمہ فرماندیاں نے کہ کسے بندے دے گھر دے اندر 3-4 کمرے ہون اور ان دے گھر دے اندر ایک کوئی دیوا اور چراغ ہوئے، ایک کوئی لالٹین اور بتی ہوئے، تے او بندہ دوسرے کمرے دے وچ انہوں کم پہ جاوے تے او دیوے نو چک کے دوسرے کمرے وچ لے کے جاندا ہے، دوسرے کمرے وچوں تیسرے کمرے وچ لے کے جاندا ہے۔ اور جس ویلے مینوں حلیمہ نو ضرورت پیندی سی تے میں حضور نو ایک کمرے وچوں چک کے دوسرے کمرے وچ لے کے جاندی سی۔ فرمایا کہ اینی آسمان دے چن دی روشنی نہیں سی جنی آپ صلی اللہ علیہ وسلم دے چہرے دی سفیدی سی۔ فرمایا اینی آسمان دے سورج دی روشنی نہیں سی جتنی آپ صلی اللہ علیہ وسلم دی روشنی سی۔ ہن کوئی بندہ یہ گل کہے کہ حضرت اما حلیمہ نے آپ صلی اللہ علیہ وسلم نو پالیا، اے گل نہیں بنتی، بلکہ انج کیا جاوے کہ بجا ہوئے گا کہ حضور دی برکت نال اما حلیمہ دا سارا خاندان پل گیا، اے گل بنتی اور جڑتی ہوئی نظر آتی۔ کہ او نبی بڑی کمال والا ہے، بڑی عظمت والا اور بلندی والا نبی کہ جڑا اما حلیمہ دی گود دے اندر آیا۔ حضرت اما حلیمہ فرماندیاں نے کہ جس ویلا میرا بیٹا میری گود دے اندر آیا تے میں سارے نظارے ویکھ رہی ساں، میری او اونٹنی جڑی چلن تو آ رہی سی کمزور سی، لیکن آپ صلی اللہ علیہ وسلم نے میری اونٹنی دے اوتے قدم رکھیا تے حضور دے قدم رکھن نال اونی کوئی سواری تیز نہیں سی جلدی جنی میری اونٹنی تیز چلنا شروع ہو گئی۔ میں آپ صلی اللہ
میں حضور دی برکات نو ویکھ رہی سا کہ آپ صلی اللہ علیہ وسلم بڑے انوارات اور برکات والے نبی ہیں۔ ایک دن آپ صلی اللہ علیہ وسلم نے پوچھا کہ اے میری پیاری اماں جان، اے میرا بھائی عبداللہ یہ صبح سویرے جاندا ہے کیڑی جگہ تے جاندا ہے؟ تے حضرت اماں حلیمہ فرمان لگے بیٹا کہ تیرا بھائی عبداللہ بکریاں لے کے کسی اور جنگل میں جاندا ہے تاکہ بکریاں اپنا پیٹ پورا کر لیں، لیکن صبح تو لے کے شام ہو جاتی ہے، یہ بکریاں اپنا خالی پیٹ لے کے واپس آندیاں نے، انہوں چارہ نہیں ملتا۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمان لگے اماں اج تو بعد میرا ویر عبداللہ کلا نہیں جاوے گا بلکہ میں بھی یہ نال جاواں گا۔ حضرت اماں حلیمہ فرمان لگے بیٹا نہیں، میں یہ نہیں چاہتی کہ تیرے جسم نو تتی ہوا لگے، آسمان دا سورج تیرے جسم نو چھو جاوے، بیٹا میں یہ گل گوارا نہیں کرتی۔ کہ اللہ کی مشیت جو آواز آئی حلیمہ تو کہہ رہی انہوں تتی ہوا نہ لگے بلکہ جیڑے دسترخوان نو اے ہاتھ لا دے گا او دسترخوان نو بھی اللہ رب العزت نے ان دے اوتے بھی آگ نو حرام کر دے گا۔ جیڑی روٹی نو اے نبی ہاتھ لا دے گا اور یہ ہاتھ لان کی برکت نال ساریاں روٹیاں پک جان گیا، بس اس نبی دے ہاتھ لان کی برکت نال او تندور دی اگ بھی اس روٹی نو کچھ نہیں کرے گی۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ کہتے ہیں کہ میں آپ صلی اللہ علیہ وسلم نے خدمت 10 سال کرتا رہا حضور دی خدمت، لیکن ایک دن بھی آپ صلی اللہ علیہ وسلم نے کبھی نہیں فرمایا کہ انس تو اج دیر نال آیا ہے، تو قبیلہ کیوں ہویا ہے، تو لیٹ کیوں آیا ہے؟ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ کہتے ہیں کہ میرے گھر کے اندر مہمان آئے اور میں مہمانوں نے ویکھیا کہ دسترخوان بڑا لبڑیا ہویا سی، گندا دسترخوان سی۔ میں مہمانوں کے سامنے بچھایا اور بچھان تو بعد میں شرم محسوس ہوئی، میں دسترخوان نو لیا، میرا دل کہہ رہا سی مینو پانی نال دھو دیواں تاکہ دی میل کچیل ختم ہو جاوے، لیکن دسترخوان نے گلا ہو جانا سی، انہیں دوبارہ جلدی سکنا نہیں سی۔ میں دسترخوان نو لیا تے لے کے انہوں اگ دے تندور میں سٹ دیتا اور سٹن تو بعد میں دسترخوان نو واپس لیا اور جھاڑ کے مہمانوں کے سامنے بچھایا تے مہمان کہنے لگے انس اسی کھانا بعد میں کھاواں گے، پہلے اے دس کہ یہ دسترخوان نو کیڑا کیمیکل لایا ہے، کیڑا سیمنٹ لایا ہے، کیڑا مٹیریل لایا ہے جنہیں میل نو کھا لیا ہے اور دسترخوان نو کچھ نہیں کیا۔ حضرت انس فرمان لگے میں انہوں کوئی کیمیکل تے میٹیریل تے سیمنٹ نہیں لایا بلکہ انہوں آمنہ دے لا
جنہ جگہ تے سودا کوئی نہیں، جنہ جگہ تے کھا کوئی نہیں، آپ صلی اللہ علیہ وسلم دی پیر رکھن دی برکت نال انہاں جگہ تے سودا آ گیا، انہاں جگہ تے اللہ رب العزت نے خاص لوگ اگا دیتا ہے۔ اور حضرت اما حلیمہ فرماندیاں نے آج صبح ہو گئی اور دوپہر تو پہلے پہلے آپ صلی اللہ علیہ وسلم بکریاں لے کے میرا نبی جلدی جلدی واپس آ گیا، میرا آپ صلی اللہ علیہ وسلم واپس آئے رہے۔ الہ العالمین نے اعلان فرمایا، اے میرے پیارے مصطفیٰ، میں تیرے دنیا کے اندر نبی بنا کے بھیجے اور میں تیرے ذمے توحید کا اعلان بنایا ہے، اور میں تیرے ذمے توحید کا اعلان فرمایا ہے کہ تو دنیا والوں کو دسنا ہے کہ میں اللہ دا آخری نبی ہوں اور اللہ دا آخری میں رسول ہوں اور اللہ دی پاک ذات ہے، اوندا کوئی شریک کوئی نہیں۔ آپ صلی اللہ علیہ وسلم توحید کا اعلان کر رہے ہیں۔ میاں کیڑی توحید ہے کہ تمہیں نماز کے اندر پڑھنا ہے کہ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ فرمایا کہ اللہ میں انہوں لوگوں نے راستے سے چلا جنہاں لوگوں سے تیرا انعام ہو رہا، اور فرمایا وہ لوگ کون ہیں؟ الہ العالمین نے اعلان فرمایا کہ وہ لوگ نے جنہاں تے میں انعام کیتا کہ اولئک الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین۔ پہلا طبقہ انبیاء دا انہوں تے میں اللہ نے انعام کیتے، دوسرا طبقہ صدیقین دا میں انہوں تے اللہ نے انعام کیتے، تیسرا طبقہ شہداء دا میں اللہ نے انہوں تے بھی انعام کیتے، چوتھا طبقہ اولیاء اللہ دا انہوں تے بھی میں اللہ نے انعام کیتے۔ سارے نبیاں دے انعام ہویا تے آپ صلی اللہ علیہ وسلم دے جڑے اتے نبی گزرے سارے نبیاں نو انعام ہویا، انہاں نو نبوت ملی ہے، اور میرے نبی دے اتے انعام ہویا تے میرے نبی نو اللہ نے ختم نبوت عطا فرمائی ہے۔ یہ آپ صلی اللہ علیہ وسلم دے امت صدیق ہون گے، پر میرے نبی دا صدیق اکبر وہ سارے صدیقین اونچا جائے گا۔ میاں ساری امتاں دے اندر شہداء گزرے ہیں، پر میرے نبی دی امت دے شہداء دا کوئی مقابلہ نہیں کر سکتا۔ ساری امت دے اولیاء گزرے ہیں، پر میرے نبی دی امت دی اولیاء دا کوئی مقابلہ نہیں کر سکتا۔ اللہ میں دنیا میں کیڑے کم آیا سا اور مینوں کیڑے کم لا دیتا ہے، اللہ میں تیری توحید کا اعلان کرنا آیا سا۔ اللہ نے فرمایا آج اس جانور نو جگہ جگہ تو ہٹا کے ایک جگہ تے لے آنا تیرا کم ہے، کیونکہ جڑا جانور جگہ جگہ تے منہ ماردا ہے، آج انہاں بکریاں نو ایک جگہ تے لے آ، کل انہاں بندیاں نو ایک جگہ تے لے آویں جڑے جگہ جگہ تے سر جھکاندے نے۔ آپ صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام اللہ دی توحید کا اعلان کر رہے ہیں۔ فرمایا جڑی جگہ تے میرا آقا آئے گا انہاں جگہ تے بہار آ جان گیا، پھر سمجھ لے کہ ابو بکر بھی بہار والے، میرے نبی دا عمر بھی بہار والے، میرے نبی دا عثمان بھی بہار والے، میرے نبی دا علی بھی بہار والے، میرے نبی دا طلحہ تے زبیر تے سعد و سعید بھی بہار والے، میرے نبی دا کالے رنگ والا بلال میاں او بھی بہار والے۔ میاں انہاں پہاڑاں دا ذکر بھی ہو رہے، انہاں درختاں دا ذکر بھی ہو رہے، میرے نبی دے یاراں دا ذکر بھی ہو رہے، انہاں بکریاں دا ذکر بھی ہو رہے۔ حضرت اما حلیمہ دا بیٹا کہندا ہے کہ اما میں ایک عجیب نظام رکھے کہ پہلے میں تیرا بیٹا ہو کے بکریاں لے کے جاندا سا اور جنگل دے جانور اور بھیڑیے جڑے بکریاں نو چیر پھاڑ دیندے سی، میں کول نہیں سی ہوندا تے بکریاں نو چیر دیندے سی، پھاڑ دیندے سی۔ تے اما اج میں جانور نو بکریاں نو لے کے گیا کہ جڑا بھیڑیا پہلے بکریاں نو چیر پھاڑ دیندا سی، اج وہ بھیڑیا بکریاں دا پہرے دار بن گئے۔ اور اما میں نے اس بندے دے اندر کمال ویکھے
کہ جڑی جگہ تے نبی پیر رکھدا سی انہاں جگہ تے پہاڑ سخت ہوندے سی، لیکن اس نبی دے پیراں دی برکت نال انہاں جگہ تو اللہ رب العزت ہرا اور بھرا گھاس اگا دیندا سی۔ حضرت اماں حلیمہ فرماتی ہیں کہ آپ صلی اللہ علیہ وسلم میرے کو رہ رہے سن اور میں دن ب دن حضور دے کمالات دیکھ رہی ہوں، کیونکہ میاں جیڑی جگہ تے آپ صلی اللہ علیہ وسلم آن گئے انہاں جگہ تے بہاراں لگ جان گیا، اور جڑا بندہ نبی دا توق اپنے سینے وچ نبی دی غلامی دا توق اپنے گلے وچ پا لوے گا، فرمایا قیامت بعد وچ آئے گی۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمان گے یہ عام بندہ نہیں آیا، میرے کول میرا غلام بن کے آیا ہے۔ حضرت موسیٰ علیہ السلام کا دور ہے، اور حضرت موسیٰ علیہ السلام نے اللہ کے سامنے عرض کی تھی کہ میرے پیارے پروردگار سارے فرعونی نے ڈبو دے غرق کر دے، سارے فرعونی صبح کا ویلا ہویا، سارے فرعونی غرق ہو گئے، ڈب گئے۔ ایک بندہ باہر آیا، ان کے ہاتھ میں لاٹھی ہے، آسا ان کے ہاتھ میں، انہیں اپنے سر تے کو پگڑی پائی ہے، سفید کرتا انہیں پایا ہوا ہے، اور حضرت موسیٰ علیہ السلام یہ کہنے لگے کہ اے اللہ تیرا حق بنتا سی کہ پہلے اس بندے نو غرق کرتا، یہ میرے نقلہ اتارنا سی۔ کہ اللہ رب العزت دی ذات نے اعلان فرمایا موسیٰ میرا دل کرتا سی کہ اس بندے نو غرق کرتے میں انہوں پانی میں جو ہوتے دے دے کہ وہ مارا، پر میری غیرت نے گوارا نہیں کیتا، اور تیرا روپ لے کے کھڑا سی۔ جڑا حضرت موسیٰ علیہ السلام کا روپ لے لوے، روپ دھار لوے، میاں وہ بندہ دوزخ نہیں جا سکتا، انہوں پانی کچھ نہیں کہہ سکتا، اور جڑا آمنہ دے لال دا کلمہ پڑھنا کھانا ہے انہوں آگے نے کی کہنا ہے، انہوں جہنم دے عذاب نے کی کہنا ہے، انہوں دوزخ دے عذاب نے کی کہنا ہے۔ اس سے وجہ تو فرمایا کہ آپ صلی اللہ علیہ وسلم آج میرا نبی جلدی جلدی بکریاں لے کے واپس آ گئے۔ حضرت اماں حلیمہ فرما دیا نہیں آج کئی بیلا گزر گیا، میرا بیٹا صبح بکریاں لے کے جانا ہے اور شام نو واپس لے کے آ جانا ہے، میاں جنہ بکریاں دی نسبت مصطفیٰ نال ہو جاوے، میاں او کدی بھکیاں نہیں مر سکتی، اور میاں جڑا نبی دا کلمہ پڑھنا والا ہے، جڑا نبی دا امتی ہے، وہ تو دنیا دے کیویں بھوکا مر سکدا ہے، اور میاں جڑا نبی دے اُتے جان دین والا ہے، جڑا بندہ نبی دی ختم نبوت دی خاطر جان دین والا ہے، اونوں کائنات والیاں نے کی کہنا ہے۔ حضرت اماں حلیمہ فرماندیاں نے اج او ویلا آ گیا کہ آسمان تو دو فرشتے آئے نے، انہاں آ کے میرے بیٹے نو لٹایا ہے، اور لٹا کے انہاں دل باہر کڈے، اور دل باہر کڈ کے انہاں صاحب زمزم دے پانی نال انہاں میرے بیٹے دے دل نو دھوتا ہے، دھو کے دوبارہ پھر انہاں رکھ دیتا ہے۔ ادھر حضرت عبداللہ دوڑے نے اور جا کے حضرت اماں حلیمہ نو دس گئے، حضرت اماں حلیمہ دوڑ کے آئیاں نے اور کہتے ہیں میرے پیارے لختے جگر میں دل میں تمنا دے خیالات لے کے پھرنی ہوں، اللہ میرے لختے جگر نو کھوجنا ہوئے، اللہ میرے کول بچہ مہمان آئے، اللہ تیری خدائی دا تینو واسطہ ہے، اس میرے ہیرے نو کھوجنا ہوئے۔ الہ العالمین نے اعلان فرمایا حلیمہ تو کہہ رہی اینو کھوجنا ہوئے، اے جڑے جگہ تے آ جائے گا انہاں جگہ تے میں بہارا لا دیواں گا۔ حضرت اماں حلیمہ فرماندیاں نے میں جلدی جلدی حضور دے کول پہنچی، اور میں کول پہنچ کے حضور نے سینے نہ لایا، اور سینے نہ لا کے میں آکھیا اے میرے پیارے بیٹے تانوں کی ہوئے؟ میرے نبی نے فرمایا میری پیاری اماں جان اج آسمان تو دو فرشتے آئے سن، انہاں آ کے میرے سینے نو چیرے اور سینے نو چیر کے میرا دل کڑے، اور میرے دل نو کڑ کے انہوں صاف کیتے اور علم و حکمت دے نال بھر دیتے۔ حضرت اماں حلیمہ پریشان ہو گئی، پریشان ہو کے میرے نبی نو گھر لے کے آئی نے، کدی میرے نبی دا پسینہ پوچھ دیا نے، کدی میرے نبی دی پیشانی دے بوسے دے رہی نے، کہ کہنے والا کہتے ہیں تیرے صدقے میں میری جند جان سونیا، تیرے صدقے میں میری جند جان سونیا، کرا تیرے تو جند قربان سونیا، قربان سونیا، آج میرے نصیبہ نال کہندی مجال وے، آج میرے نصیبہ نال کہندی مجال وے، میں تے گودی وچ
आईया आखे हलीमा होया कमाले ओ जिड़ा सब तो सोना है ओनू लेके आईया। सारे मिल के पढ़ो ताकि हजरत अम्मा हलीमा दी बरकत नासी पढ़ने वाले बन जाए। पढ़ो आखे हलीमा होया कमाले आखे हलीमा होया कमाले ओ जिड़ा सब तो सोने ओनू लेके आईया ओनू लेके आईया आखे हलीमा होया कमाले आखे हलीमा होया कमाले ओ जिड़ा सब तो सोने ओ जिड़ा सब तो सोने ओनू लेके आईया ओनू लेके आईया। तेरे सदके वे मेरी जिंद जान सोनिया तेरे सदके वे मेरी जिंद जान सोनिया कर तेरे उतों जिंद कुर्बान सोनिया कुर्बान सोनिया। खैर गईया हुन अम्मा नू पहचान सोनिया खैर गईया हुन अम्मा नू पहचान सोनिया खैर गईया हुन अम्मा नू पहचान सोनिया कर तेरे उतों जिंद कुर्बान सोनिया कुर्बान सोनिया। ते हजरत अम्मा हलीमा फरमांदियां ने मैं आप सल्लल्लाहु अलैहि वसल्लम नू लेके अपने घर दे अंदर पहुंच गई। मैं की वेख रही हूं और मैं दिल दे अंदर कह रही हूं ए आमना दी अमानत मैं आमना दी अमानत वापस दे देवा। मैं हजरत अम्मा आमना दी अमानत ओ आमना को नहीं संभाली गई। हजरत अम्मा आमना ने हजरत अब्दुल मुत्तलिब दे हवाले कर दी थी। हजरत अब्दुल मुत्तलिब कहते ने मेरे को भी नबी ने सामया जा रहे हो। हजरत अब्दुल मुत्तलिब ने हजरत अम्मा हलीमा दे हवाले कर दी थी। हजरत अम्मा हलीमा भी कह दिया रे ए अमानत मेरे को नहीं सामी जा रही। ते अल्लाह दी वसीयत नु जोश आया ते अल्लाह ने ऐलान फरमाया ए अमानत किसे को भी नहीं सामी जानी। ते दुनिया ते कोई पुत्र मां ने जमे ओने इस अमानत नु सामने जिन्हों लोकी सिद्दीक कहते इन्हों कैरात वाले तो किसे नहीं सामना। इन्हों अल्लाह ने एक ही मां ने पुत्र जमे जिनका नाम लोग सिद्दीक लेते ने। वो मोटियां दे चा लवेगा गार दी चढ़ाइयां चढ़ जाएगा लेकिन फिर भी वो थकेगा नहीं। हजरत अम्मा हलीमा ने लिया और लेके हजरत अम्मा हलीमा ने किया आमिना मैं तेरा बेटा लेके जा रही हूं और लेके जावन तो बाद आमिना तेरी इजाजत होवे ते मैं तेरे बच्चे औलाद हीरे नु चुक लवा। हजरत अम्मा आमिना ने फरमाया हलीमा मेरी इजाजत है तू ले जा और फिर वापस लेके आ जावी। हलीमा ने किया आमिना मैं लेके चली गई फिर वापस ले आवांगी। हजरत अब्दुल मुत्तलिब ने किया आमिना मैं चुकन लगावा और चुक के वापस कर देवांगा। पर सिद्दीक ने किया सोनिया रब्बा मैं चुक लिया ते क़यामत की सुबह तक वापस नहीं करना। मैं एक बार इस नबी ने चुक लिया कि मैं क़यामत की सुबह तक वापस नहीं करना। जेड़ा बंदा भी चाहेगा कि नबी उन्हें मिल जाए और मैं पहले सिद्दीक नाल प्यार जरूरी है। जेड़ा बंदा सिद्दीक नाल प्यार करेगा सिद्दीक की मोहब्बत दिल में होएगी उससे बंदे को वो नबी मिलेगा। जेड़ा बंदा चाहता है कि मैं हजरत उमर फारूक रज़ी अल्लाह तआला मिल जाए हर बंदे ने मिल नहीं सकता। उस बंदे को मिलेगा जेड़े बंदे के दिल में हजरत उमर फारूक का प्यार करेगा। इस वजह तो इंशाअल्लाह रहमान अगला जुमा मैं इस जगह नहीं होगा कि और साथी आज बढ़ाएगा बहुत मुदल्लिल खतीबान ने तमाम अहलियान इलाका वक्त की असी तहिया कर लिया इंशाअल्लाह 2:15 तो 2-4 मिनट उत्ते हो जाए वरना नहीं 2:15 तक नमाज खड़ी करा कर इंशाअल्लाह तमाम अहलियान इलाका वक्त की बंदी करते हैं और हर इंसान जल्दी तो जल्दी तशरीफ जाए। एक और दो सुभान अल्लाह शेर याद आ गया तो सुना के याद है कि बंदे पूरा 2 लाख सुभान अल्लाह कहे हुजूर का दीदार होवे ते नाल मेरे नबी के यारां दा भी दीदार नसीब। तुहाडे कोल पैसे नहीं मंग रहे तुहाडे कोल सुभान अल्लाह मंग रहे ते सारे पासे भूखी सुभान अल्लाह हो कुछ नहीं कर। एक खतीब गया बड़े बयान कर वो बयान करके वापस आया उन्हें कि हजरत ने खाना खुना खवा दे उन्हें कहा सुभान अल्लाह मेरे तरफ आओ मैंने सुभान अल्लाह दिलाया कहता जी सुभान अल्लाह। उन्हें क्या मैं गड्डी के महीने को किराया दे दूँगा सारे का सुभान अल्लाह। उन रात जो कुत्ते पै गए उन्हें मैंने छुड़ा दो सारे का सुभान अल्लाह। तो
تسی میں حضرت اما حلیمہ کہہ رہی ہیں کہ جڑا بیٹا اللہ نے میری گود دے اندر دیتا ہے اندے ورگا نہ عرشیاں اندر ہے نہ فرشیاں اندر ہے اندے ورگا نہ مشرق اندر ہے نہ شمال اندر ہے نہ جنوب اندر ہے اندے ورگا کائنات میں کوئی نہیں کہ کہنے والا کہتا ہے کہ نبیوں میں نبی ایسے کہ امام الانبیاء ٹھہرے حسینوں میں حسین ایسے کہ محبوب خدا ٹھہرے کہ نبیوں میں نبی ایسے کہ امام الانبیاء ٹھہرے حسینوں میں حسین ایسے کہ محبوب خدا ٹھہرے اور لوکاں مینوں آن ڈرایا تے رات قبر دی کالی اور لوکاں مینوں آن ڈرایا تے رات قبر دی کالی اور میں سنیے اور میں پڑھیے اور میں سنیے اتھے نظری آنا اور میں سنیے انہیں اتھے نظری آنا اور جندے موٹے کملی کالی میں سنیے انہیں اتھے نظری آنا اور جندے موٹے کملی کالی کیونکہ آپ بھی سونا ان دا نام بھی سونا تے پیا دل دی تارے ہلاوے اور عاشق دے لب جفیاں پاون جدو نام زبان تے آوے اور عاشق دے لب جفیاں پاون جدو نام زبان تے آوے لوکاں مینوں آن ڈرایا کہ رات قبر دی کالی اور میں سنیے اتھے انہیں نظری آنا اور جندے موٹے کملی کالی زمانہ سنہا تھا بڑے شوق سے مدامی سو گئے داسا کہتے کہتے حیات باقی ملاقات